اک میں وی میسج دے داں استاد جی، استاد جی، اک میں وی میسج دے داں۔ فلمی ہووے۔ جدوں وی سچی مچی ٹائم لگے نا، وڈا شیشہ نہیں تہاڈے گھر، اوہدے سامنے کھلو کے تسیں اپنے آپ نوں کہنا، کیا میں درست ہوں؟ میں ٹھیک ہاں؟ میں اوکے ہاں؟ اوہ تہانوں قسم والی گل دسے گا۔ تسیں تے چل جاؤ گے اپنے گھر، وڈے شیشے اگے کر لو گے۔ اوہناں دے گھر سارے جی حمام تے جا کے وال واہندے، اوہ کتھے کھلون؟ ایہہ تاں حمام تے وڈا شیشہ ہوندا، اوتھے گل کر لوے، اوتھے ضمیر کیہڑا دو نمبر ہونا؟ ایہناں نے وی پچھیا ضمیر نوں کہ میں مطمئن ہوں؟ ضمیر کو کہنا، آئی، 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 آئی۔ بھائی فیصل نے جا کے شیشے اگے کھلو کے کہیا، کیا میں درست ہوں؟ اگوں بھائی بولیا، او بھائی، شیشہ اودھر لگا ای۔ ضمیر ایہدا پھر رہیا۔ میں کہیا، توں فیصل چ نہیں کہندا، بھائی نوں، اوہ اپنا علیحدہ کر رہیا، میں اپنا علیحدہ۔ اوہ جو مرضی کرے، میں اوہنوں کچھ نہیں کہندا، میں جو مرضی کراں، اوہ مینوں کچھ نہیں کہندا۔ ضمیر کہندا، میری امی نے کہیا، نیچوں نکل جا پت، ایہنے کچھ نہیں دینا تینوں۔ اوہ یار، اوہ غلط کم کردا، جھوٹ بولدا، کہ بھائی اوہدا اوہدے نال آ، میرے نال کوئی۔ میں اکلا۔ توں اوہنوں سمجھا نہیں۔ توں اوہنوں ملامت نہیں کردا۔ بھائی فیصل نوں اک بندے نے کہیا، نمبر دے، تے کہندے 0300۔ اندروں ضمیر کہندا، اوئے اپنا دے، میرا کیوں لئی اے؟ یار ضمیر اگے، شیشے اگے کھلو کے پچھنا، کیا میں درست ہاں؟ پچھوں بھابی کہندی، آہو ٹھیک ہے، ٹھیک ہے، میں جوڑا کرن توں بیٹھی، پچھے ہو جاؤ۔ راتیں ایہنے اپنے ضمیر نوں کہیا، ایہنے کہیا، جدوں میں جھوٹ بولاں نا، توں اندروں میرے سر چ کھچ کے چھتر مارنا۔ 2 گھنٹے جی اوہ تھک کے بہہ کے کہندا، بھاجی، پتا کیا، ادھا کو گھنٹہ تسیں جھوٹ بول لو، میں ذرا تھوڑا ساہ لینا۔ جدوں ایہہ سوندے سی، چھتر مار مار کے برابر کر رہے۔ نہیں، اوہ اپنے وی مارن لگ گیا، کہندا، بھائی، میں ہی چولاں نال لگا ہاں۔ اوہ اندروں فیصل نوں کہہ رہیا، فیصل، تینوں کوئی وی پچھے نا، توں کیوں مر گیا؟ یار، اک دن اک بندے نے پتا نہیں کیہڑی گل کیتی، اندروں ضمیر 6 گھنٹے بعد اٹھیا، کہندا، کی کہیا سی ایہنے؟ ضمیر نے اک دن پورا بھائی جھال اکٹھی کیتی، پنچایت۔ اوہنے کہیا، جی میرا کی قصور ہے؟ بے غیرتیاں ایہہ کردا، جیہڑا آؤندا کہندا، اوہ تیرا ضمیر مر گیا، تیرا ضمیر کڈا بے غیرت آ، تیرا ضمیر جان۔ بھاجی، میرا کی قصور ہے؟ ایہہ توں مینوں علیحدہ کیتا جائے۔ ضمیر نے اخبار چ دوایا کہ آج کے بعد میں فیصل کا ضمیر نہیں ہوں، اس کا لینا دینا اسی سے کرنا ہے آپ۔ ایہہ تاں ضمیر ایہدے چوں نکل کے اپنی ایہہ کر کے تار کٹن دے۔ کنکشن کٹ رہیا۔ ضمیر ایہدے چوں پیر نال اپنا روح کڈھن ڈیا۔ بھائی فیصل کچہریاں پھرن ڈئے۔ میں کہیا، ادھر خیر نال؟ کہندا، یار، ضمیر نال ذرا مسئلہ بنیا۔ اک جگہ توں چوری کرن لگا، ضمیر ادھروں دی منہ کڈھ کے نا دکاندار نوں کہندا، بھاجی، ایہہ ایہدا کم آ، میرے تے نہیں گل کرنی۔ اک داڑھاں دی دکان تے بیٹھے، میں کہیا، تے خیر نال؟ ضمیر کڈھاؤن آیا۔ کہندا، یار۔